میرے پیغمبر علیہ السلام اس کائنات اندر آئے اور اعلان نبوت فرما کے تے اپنی امت دی اصلاح اور رہنمائی فرمائی، اور جیڑیاں ایسیاں کمیاں، جیڑیاں ایسیاں خطاواں اور گناہ کہ جنہاں نو اللہ الرحمان نے ناپسند سمجھیا، اپنے آخر الزمان پیغمبر علیہ السلام دے ذریعے اپنے بندیاں تک پیغام پہنچائے، صحابہ دی مصطفیٰ تبعیت فرمائی اور صحابہ انہاں گناہاں تو رک گئے اور بعد آگے، کیونکہ اللہ پاک دے قرآن دا واضح طور تے اعلان ہے۔ اللہ نے قرآن اندر فرمایا وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا۔ کہو سبحان اللہ۔ اللہ پاک دے قرآن نے اس بات دا اعلان فرمایا، اللہ فرماندے نے وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا۔ اللہ فرماندے نے اللہ اکبر، اللہ نے قرآن دے اندر اس بات دا اعلان کر کے فرمایا اگر تسی اپنیاں جاناں تے ظلم کر لیندے ہو، تواڈے کولوں گناہ ہو گیا جنہاں تو اللہ اور او دے نبی نے منع فرما چھڑیا ہے، پھر بھی انسان کولوں کمی ہو گئی ہے، گناہ ہو گیا ہے، خطا ہو گئی ہے، اور دنیا دے اندر رہندیاں انسان بھول گیا ہے، اپنا کسے بھی ذریعے دے نال غلطی کر بیٹھا ہے، گناہ کر بیٹھا ہے، تے اللہ فرماندے نے وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا۔ اللہ فرماندے نے پھر تسی میری عدالت آ جاؤ، میں غفور رحیم مالک معاف کر دیاں گا۔ اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا قرآن دی دوسری ہے جیڑی ابتدا اندر پڑھی ہے، اللہ فرماندے نے ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ اللہ فرماندے نے اے میرے بندیو، اگر جے تسی چھوٹیاں گناہاں تو بعد آ گئے، اگر تسی کبیرہ گناہاں تو رک گئے، اگر تسا اپنے ہتھاں دے نال کبیرہ گناہ نہ کیتے، اپنی زباناں دے نال کبیرہ گناہ نہ کیتے، اپنی اکھاں دے ذریعے کبیرہ گناہ نہ کیتے، اپنے کناں تے پیراں دے ذریعے کبیرہ گناہ نہ کیتے، اپنے دماغ دے دل دے ذریعے کبیرہ گناہ نہ کیتے، اللہ فرماندے نے نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ اللہ فرماندے نے جیڑیاں چھوٹیاں بڑیاں غلطیاں تواڈیاں ہون گیاں میں مالک اپنی رحمت دے نال ہی معاف کر دیاں گا۔ ہن میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو کیڑے کبیرہ گناہ نے؟ اللہ اکبر، آؤ اسی مسلمان تیرے میرے ایمان دا تقاضا ہے بے، تیرے میرے ایمان دا تقاضا ہے بے، اے ستو کی دے رہن والے قرآن و سنت دے پروانے اللہ نے اپنے نبی دے ذریعے ساڈے تک پیغام پہنچایا ہے۔ اللہ جاندا ہے مصطفیٰ نال تیری میری محبت دا معیار ہے ہونا چاہیے، آقا دے نال پیار دا انداز ہے ہونا چاہیے، مصطفیٰ دے نال عقیدت دا انداز ہے ہونا چاہیے، پیار دا انداز ہے ہونا چاہیے، الفت دا انداز
واضح ہونا چاہیے ہے کیڑا انداز. آئیے ذرا غور کیجئے, توجہ فرمانا. نبی پاک علیہ السلام دی زبان تو جڑے الفاظ نکلے نے انہاں الفاظاں دا بھی خیال کیتا جائے, مصطفیٰ دے ادب و احترام دا خیال کیتا جائے, آقا دی ذات دی تعظیم کیتی جائے, آقا دی بات دی تعظیم کیتی جائے, کیونکہ قرآن نے نا اس حوالے دے نال وضاحتاں فرما چھڑیاں نے. اللہ نے اپنے قرآن دے اندر اس بات دا واضح طور تے اعلان کر کے فرما چھڑیا ہے اور واضح طور تے اعلان کیتا ہے. اللہ فرماندے نے لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. اللہ فرماندے نے لِتُؤْمِنُوا, اگر تسی ایمان لے آندا ہے اللہ اور دے نبی تے, تسا میرے نبی دا ساتھ بھی دینا ہے, میرے نبی دی مدد بھی کرنی ہے, نال فرمایا میرے نبی دی عزت بھی کرنی ہے, میرے نبی دا احترام بھی کرنا ہے. آج اللہ دی قسم اگر اسی نعرہ ماریے مصطفیٰ دے دیوانے ہاں, نعرہ ماریے اسی مصطفیٰ دے عاشقاں, نعرہ مارنی اسی آقا دے غلام اور نبی پاک دی محبت دی اندر اپنی جان قربان کرن لئی تیار ہاں. اگر نبی پاک دیاں دسیاں باتاں تے عمل نہیں کر دے, حقیقت بات ہے سانو کلمہ پڑھن دا فائدہ کوئی نہیں, بلکہ ادب تے انج دا ہونا چاہیے, احترام تے انج دا ہونا چاہیے. ایک نہ بچہ مدرسے دے, ایک بچہ سکول دے اندر پڑھدا ہے اور اللہ پاک نے آواز بڑی عطا کی دی, غور کرے آجے پھر اپنے ایمان دا تقاضا کر کے ویکھیے, اپنے دل اندر جڑا مصطفیٰ دا پیار ہے, اپنے جسم دے جسم دے اندر جڑا دل ہے, اس دل دے اندر جڑی مصطفیٰ دی عقیدت ہے, مصطفیٰ دا پیار ہے, کیا ساڈا اس بچے دی طرح بھی ہے وے تے نہیں. اور جویں سکولاں دے اندر نا کوئی فنکشن ہوئے, کوئی پروگرام ہوئے اور ڈی جی مختلف جڑے افسران جڑے نے سکولاں دے اندر حاضر ہون, اور سکول دے اندر جدوں سارے بچیاں نو جمع کیتا جاندا ہے اور جدوں افسران دا حاضر ہونا پھر اوتھے ایک پروگرام دا اہتمام ہوندا ہے, اودے اندر تلاوت قرآن پاک ہوندی ہے, تلاوت تو بعد اندر نظم تے نعت ہوندی ہے, توحیدی کلمات ہوندے نے, اللہ دی حمد ہوندی ہے, مصطفیٰ علیہ السلام دے حوالے دے نال, آپ دی عظمت تے عفت تے شان دے حوالے دے نال چند اشعار جڑے بچے پیش کردے نے. ایک بچہ سکول اندر پڑھدا ہے, آواز اللہ نے بڑی پیاری دیتی تے استاد نے نا بچے نو نعت یاد کرائی, شعر یاد کرائے, اور اس شعر دی اندر الفاظ آئے کہ مصطفیٰ جڑے نبی پاک علیہ السلام دے حوالے دے نال کہ آقا ساڈے بڑی شان والا, مصطفیٰ ساڈا بڑی عظمت والا, شعراں دے اے الفاظ نے. اللہ اکبر. تے جدوں بچے نو ٹریننگ کرائیے تے جڑا لفظ اے وے کون نبی کائنات دی اندر آئے نے, جڑے نبیوں میں اعلیٰ شان پان والے, اللہ اکبر, میرے نبی سارے نبیاں تو اعلیٰ شان پان والے, سارے نبیاں تو اعلیٰ رتبہ لے کر کے آن والے, آقا ہمارا بڑی شان والا, آقا ہمارا بڑی شان والا. اے جملہ جدو بچے نو استاد نے دسیا ہے تے بچے نے جدو یاد کر دے تے جدو استاد آندا وے آقا ہمارا بڑی شان والا, اللہ اکبر, نبیوں میں وہ رحمت کا لقب پانے والا, نبیوں میں رحمت کا لقب پانے والا. ان بچہ یاد کردہ کہندا ہے نبیوں میں رحمت کا لقب پانے والے. استاد کہندا ہے پڑھ اس طرح نبیوں میں رحمت کا لقب پانے والا, بچہ کہندا ہے نبیوں میں رحمت کا لقب پانے والے. استاد نے جدو بڑی محنت نال یاد کرائے نے جملے تے جدو فنکشن اگلے دن پروگرام سکول دے اندر ہے, ذرا ویکھیا جے مصطفیٰ دے نال پیار تے محبت دا تقاضا کی ہوندا ہے, چھوٹا جہا بچہ ہے, اللہ اکبر, ذرا غور کرے جے, توجہ کرے جے. اس طرح افسر کرسیاں لگ گئیاں نے, بہ گئے نے, اور ڈی سی منسٹر وغیرہ سکول دے اندر حاضر ہوئے نے. بچے نو جدو نعت واسطے پیش کیتا گیا ہے, بچے نے جملہ پھر بولیا
नबियों में रहमत का लक़ब पाने वाले, नबियों में रहमत का लक़ब पाने वाले। हुण जेड़ा डीजी स्कूल दे अंदर आया, मिनिस्टर आया है, आंदा यार किवें दे उस्ताद ने, इन्हां उस्तादां ने बच्चे दी तरबियत नहीं कीती। जुमला ते इंदे जेड़ा लिखिया शायर ने कि नबियों में रहमत का लक़ब पाने वाला, पर बच्चा अपनी मर्जी दे नाल कह रहा है नबियों में रहमत का लक़ब पाने वाले। और बाद अंदर प्रोग्राम तो फारग होए ने, जेड़ा स्कूल दे अंदर टीचर जेड़ा ओदा जिम्मेदार उस्ताद क्लास दा इंचार्ज है, ओदी उस अफसर ने बड़ी बेइज्जती कीती है। किवें दी तुहाडी तालीम है, किवें दियां तुहाडियां पढ़ाइयां ने, तुसां बच्चे दी तरबियत नहीं कीती। उन्हें गल्लां बातां कीतियां ते टुर जांदा है। उस्ताद नूं बड़ा दुख ते बड़ा गुस्सा आया, इन्हें मेरी इन्हां अफसरां दी नजर अंदर इंसल्ट करके रख दिती है। और इम्तिहान होए ओही बच्चा जेड़ा अगली क्लास दे अंदर चला जांदा है। और जेड़ा स्कूल दा हेडमास्टर है, इत्तफाक एक दिन ऐसा होया उस क्लास दा जेड़ा इंचार्ज जेड़ा अरबी टीचर है, वो इत्तफाकन छुट्टी देवे, ओदा पीरियड आ जांदा है ते हेडमास्टर उन्होंने आंदा यार तू भी ते अरबी दा उस्ताद है, लिहाजा इस क्लास दे अंदर जरा चला जा। और मेरे वीरा वेखना है सानू आका नाल प्यार किन्ना को मोहब्बत किन्नी को वे, कलमा ते नबी पाक दा पढ़िया है प्यार किन्ना को वे। ते ओही उस्ताद जेड़ा स्कूल दे इस क्लास दे अंदर हाजिर होया है और बच्चियों दे कोलों मुख्तलिफ सवाल पिया करदा है। सवाल कर दिया ओही बच्चा जिस बच्चे ने लफ्ज पढ़े सन नबियों में रहमत का लक़ब पाने वाले, उस बच्चे की वारी आ जाती है। कह लगा पुत्र दस दे सही ना साडे नबी दा नाम की है। ते बच्चा जेड़ा चुप हो गया, आंदा पुत्र मैं तेनू कह रही हूं साडे नबी दा नाम की है। बच्चा बोलता ही नहीं, बच्चा खामोश है। अगे आंदा है क्या मैनू दस दे सही तेनू पता है साडे नबी दा नाम की है? कहंदा हाँ उस्ताद जी मैनू पता है साडे नबी दा नाम की है। अल्लाह दी कसम अगले अल्फाज सुनोगे ते तड़प जाओगे। असां अपनियां कमाइयां अपनियां मर्जी दियां कीतियां ने, असां दुनिया दियां जिंदगियां अपनी मर्जी दियां गुजारियां ने। है असी पक्के आशिक है, असी बड़े नबी पाक दे मनन वाले आ। आख लगा पुत्र दस ना नबी पाक दा नाम दा भी पता ही ते नहीं? आंदा हाँ उस्ताद जी मैनू पता है। कह लगा फिर दसना नबी पाक दा ना की है? बच्चा फिर खामोश हो जाता है। उस्ताद नू पहला भी गुस्सा पिछले साल दा भी गुस्सा है। उन्हें सोटी पकड़ी है, उस बच्चे नू मारना शुरू कर देंदे ने, आखदे ने दस नबी पाक दा ना की है? बच्चा फिर चुप हो जाता है। क्या पता भी है ही ते नहीं? हाँ उस्ताद जी मैनू इल्म है साडे मुर्शद दा नाम की है, मैं जानना वा साडे रहबर दा नाम की है, मैं जानना वा साडे आका दा नाम की है। पुत्र फिर दसदा क्यों नहीं? बच्चा फिर खामोश है। उस्ताद ने कोई चार पंज सोटियां मारियां ने, बच्चा भी बड़ा ज़हीन है। हुण बच्चा जेड़ा रोना शुरू कर देंदा है। सिसकियां दी आवाज जेड़ी है क्लास अंदर गूंजी है। उधर तफरी दा टाइम ब्रेक दा टाइम हो जाता है और कह लगा ब्रेक दा टाइम हो गया है, जरा फारग हो के आ, मैं तेरी बात अंदर फिर क्लास लाना। मैं तेनू पूछना वा तू नबी पाक दा नाम क्यों नहीं दसदा? ओदे जेड़े यार दोस्त ने जान दियो, जेड़े वफादार साथी हुंदे ने, जेड़े बचपन तो लैके नाल पढ़दे ने, अपने प्यारे दा दुख ते सदमा होया ही करदा है। यार दोस्तों दे इंजो दे कोल आ जांदे ने, आख लगे यार दस देना सी नबी पाक दा ना की है? बच्चा जेड़ा बड़ा खामोश है, गया है वाशरूम अंदर फारग होया है, गुसल खाने अंदर गया है, वुजू कीता है और वुजू करन तो बाद अंदर स्कूल दी जेड़ी क्लास अपनी दे अंदर आ जांदा है। फिर ओही उस्ताद ओदे कोल ओदे सामने आया है। कह लगा हाँ पुत्र दस ना नबी पाक दा नाम की है? आंदा मेरे आका दा नाम है जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह।
صلی اللہ علیہ وسلم ستو کی والے اگر اینا لفظاں تے غور کری میں جدر تینوں لے جانا چاہنا میں تیرے سامنے اپنا پیغام رکھنا چاہنا وا میرے ویرا زندگی دا علم نہیں کیڑے موڑ تے مک جانی ہے کیڑے موڑ تے ساواں والی ڈور ٹوٹ جانی ہے کیڑے موڑ تے دنیا نال ناتا ٹوٹ جانا ہے قبر دی اندر کوٹھڑی دی اندر چلیا جانا ہے دے تو پہلا اپنی تربیت کر لئیے نبی پاک دے سچے دیوانے بن جائیے جڑا نبی پاک دا غلام ہے میرا ایمان ہے انہوں مٹی نے کی کھانے میرا تے ایمان ہے دے کفن بھی مٹی کو جے کر نہیں جے سکدی جڑا صحیح معنیاں دے اندر میرے آقا دا غلام ہے بیٹے اس بچے نو استاد نے بلایا ہے بچے بھی آکھ دے نے یار تو تے اج تک کدے کلا چوں مار نہیں کھادی کہنے لگا پتر دستے صحیح نہ تو نبی پاک دا نام کیوں نہیں دسیا کہندا استاد جی میرے ابو دنیا تو چلے گئے نے جدوں اے گل سنی تے استاد بھی ہل جاندا ہے آندا استاد جی میں یتیم بچہ میں غریب جہا بچہ ہاں لیکن میرے باپ نے مردیا مینوں 2 وصیتاں کیتیاں سن اج اسی تے اپنے بڑیاں دیاں نیکیاں نو نظر انداز کر دینے ہاں بڑے اندے مشن نو نظر انداز کر دینے اساں کدے نہیں ویکھیا میرا باپ 5 وقت دا نمازی میں بھی نمازی بن جاواں اساں کدے نہیں ویکھیا میرے باپ دے ہاتھ اندر قرآن اگر رکھدا سی تے حدیث پکڑ لیندا سی دن رات دا قرآن تے حدیث نہ تعلق پردیاں وقت گزردا لیکن کدی اساں انہاں باتاں تے غور و فکر نہیں کیتی کہنے لگا استاد جی میرے ابو نے مینوں 2 وصیتاں فرمائیاں سن ایک آکھیا سی پترا جدوں بھی نبی پاک دا نام لینا ہے ادب و احترام دے نال نام لینا ہے نبی پاک دی عزت کرنی ہے نبی پاک دا احترام کرنا ہے تسی کہندے سو نبیوں میں رحمت کا لقب پانے والا مینوں میرے ابو نے آکھیا سی واقعی شاعر نے انجی لکھے ہے لیکن مینوں ابو نے آکھیا سی کہ محبت بڑے جملے مصطفیٰ دے بارے بولنے نے میں سوچیا نبیوں میں رحمت کا لقب پانے والا ایسی جگہ تے جے میں کہاں گا نبیوں میں رحمت کا لقب پانے والے ایسی اندر ادب بھی ہے ایسی اندر احترام بھی ہوئے گا تے استاد جی دوسری بات تسی آکھیا کہ نام نہیں دسیا منو میرے ابو نے آکھیا سی پترا زندگی دے کسے بھی موڑ کے نبی پاک دا نا لینا پہ جائے تے وضو کر کے نا لینا ہی استاد جی تسی مار مار کے منو مار بھی دیں دے میں اپنی جان تے دے دینی سی پر میں بغیر وضو تو سرکار دا نام زبان تے لے آنا ہی نہیں سی اے محبت دا معیار ہن اسی اپنی محبتاں ویکھیے تے نبی پاک دا فرمان غور کرے آجے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے آپ فرماندے نے ان ابی ہریرہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال اجتنب السبع الموبقات حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے آپ فرماندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے آپ فرماندے نے 7 ایسے کبیرہ گناہ نے 7 ایسے کبیرہ گناہ نے جنہ دے کولو اللہ دے نبی نے بچن دا حکم دیتا ہے کیڑے کیڑے کبیرہ گناہ نے فرمایا قیل یا رسول اللہ قیل یا رسول اللہ وما ہننا قال الشرک باللہ والسحر وقتل النفس التي حرم الله الا بالحق واكل مال اليتيم واكل الربا والتولي يوم الزحف وقذف المحسنات الغافلات المؤمنات
نبی پاک علیہ السلام نے فرمایا ہے، آقا فرماندے نے 7 ایسے گناہ نے جدے تو بچنا ہے، جڑے کبیرہ گناہ نے جڑے توبہ تو بغیر معاف نہیں ہوئے۔ سب تو پہلا گناہ کیڑا ہے یارو؟ دسن والے کون نے جنہ دے بارے اللہ دا قرآن کہہ رہا ہے؟ اللہ فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ جنوں میرے نبی نال پیار ہے پھر کہے سبحان اللہ۔ اللہ فرماندے نے میرا نبی اپنی مرضی دے نال بولدا نہیں، میرا نبی تے اودوں بولدا ہے جدوں میرا آسمان تو آرڈر ہوندا ہے، جدوں میرا آسمان تو آرڈر ہوندا ہے۔ میرے نبی اونی دیر تک لباں نوں حرکت دا نہیں لے اوندے جنی دیر تک میری طرفوں پیغام نہیں آ جاندا۔ اس میرے نبی نے پہلے نمبر تے فرمایا الشرک باللہ، فرمایا کہ شرک بہت بڑا کبیرہ گناہ ہے۔ اللہ دی ذات نہ شرک نہ کرے آجے، اللہ دی ذات نہ شرک نہ کرے آجے۔ اللہ دی قسم بندہ جنہ مرضی قرآن پڑھ لوے، نمازاں تہجداں سمیت پڑھ لوے، روزے پاویں جننے مرضی رکھ لوے، بیت اللہ دا ہر سال حج کر لوے، مہینے اندر کئی مرتبہ عمرے کر لوے، صدقہ خیرات جنہ مرضی کر لوے، پیاسے نو پانی جنہ مرضی پلا لوے، بھوکے نو کھانا جنہ مرضی کھلا لوے، اللہ اکبر، اس بندے دے عمل انہوں فائدہ نہیں دین گے اگر وہ دے عمل دی اندر شرک آ جائے گا۔ میرے ویرو شرک کی چیز ہے، اللہ دیاں جیڑیاں صفات نے انہاں صفات نو مخلوق اندر لے کے نہیں آنا۔ اور میرے ذرا کلمہ پڑھن والے مسلمان ویرو غور کرے آجے، شرک دے کولو ہر موڑ تے بچنا ہے۔ اللہ نے تائی قرآن دی اندر اعلان اپنے نبی دے کولو کروایا ہے، سونے اعلان کر کے کہہ دے وہ اللہ اکبر۔ اللہ فرماندے نے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اللہ فرماندے نے سونے اعلان کر کے کہہ دے وہ تاکہ کوئی میرا بندہ بھلیکھی اندر نہ رہ جائے، غلط فہمی اندر نہ رہ جائے۔ ہر چیز نو اللہ پاک دے نبی نے واضح کر کے بیان فرمایا ہے، فرمایا سونے کہہ دے وہ ان صلاتی، یا اللہ میری نماز بھی تیرے واسطے بے یارو ایدہ کی معنی بنے گا، ایدہ معنی کی بنے گا جے میں سجدہ کرانگا اپنے مالک واسطے کرانگا، قیام کرانگا میں اپنے مالک واسطے کرانگا، اگر رکوع کرانگا تو اللہ دی ذات واسطے کرانگا۔ اگر کوئی اللہ دا نیک بندہ ہے، اگر کوئی بندہ اللہ دے قریب ہویا ہے، روزے رکھ رکھ کے ہو گیا ہے، نمازاں پڑھ پڑھ کے ہو گیا ہے، حج کر کر کے ہو گیا ہے، صدقہ خیرات کر کر کے ہو گیا ہے، نیکیاں کر کر کے ہو گیا ہے، قرآن پڑھ پڑھ کے ہو گیا ہے، نفل و نوافل پڑھ پڑھ کے ہو گیا ہے، او جی میں عزت کرانگا سجدہ کرانگا تے صرف اپنے مالکی حقیقی نو کرانگا۔ کتے میں نو گل یاد آئی، ایک بابا جی شیخ پورے دے گزرے نے، اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں فرمائے۔ مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ آپ بیان کرتے ہیں ایک دن نا ایک چھوٹی جی بچی نو ویکھیا، انہیں ککڑی پھڑیے، انہوں نال چپیڑا مار دیے، آندھی کیے اے دانے ساڑے کرو کھاویں تے آنڈے گوانیاں دے کر دویں، دانے ساڑے کرو کھاویں آنڈے گوانیاں دے کر دویں۔ ایتھے جڑی گل دسیا کر دینے رزق اسی اللہ دا کائیے اور اللہ دیاں نعمتاں اسی ہنڈائیے، تے جدو عبادت دا ویلا آوے تے سجے کھبے دا رخ کریے۔ اللہ دی ذات نہ شرک نہیں کرنا، اگر کوئی بزرگ عزت کرو احترام کرو۔ ایتھے میں ایک گل کرنا چاہنا وا، اللہ دی قسم میرا ایمان ہے، اللہ دے نبی دا فرمان بھی ہے، جنی دیر تک کائنات اندر ایمان رہے گا نیک تے مومن بندے رہن گے، انی دیر
تک قیامت نہیں آئے گی. جدو دنیا تو ایمان ختم ہو جائے گا قیامت آئے گی. میں مرنا وا اللہ دے بڑے نیک معزز بندے اگر انہاں دی عزت نہیں کردے احترام نہیں کردے انہوں کلمہ پڑھن دا فائدہ نہیں. اگر جے کوئی اللہ دا ولی دنیا تو ٹر گیا ہے خدا دی قسم انہوں تہاڈیاں چادراں دی لوڑ نہیں جے انہوں تہاڈیاں دیگاں دی لوڑ نہیں ہوتے جنت چ موجاں پیا ماردا ہے. کی کرنا نیک بندیاں نے انہاں چادراں نو انہاں پیسیاں نو انہاں دنیا دے مال نو کی کرنا جنوں رب دیاں نعمتاں حاصل ہو جان جنت دا وارث تے مہمان ہو جائے انہوں چادراں دی ضرورت رہندی نہیں رہندی. دیکھیا کرو اے نیک انسان ہے نیک بندہ اگر اللہ نے ایدے تے رحمت فرمائی ہے تے کیویں کیتی ہے آیا کہ تسی اس طرح نیک اعمال کرو اللہ نو یاد کرو ذکر و اذکار کر کے اللہ دے قریب ہوو اپنے مالک دے قریب ہو جاؤ. یعنی کہ مقصد ہے نہیں جے کوئی نیک بندہ دنیا تو جائے انہاں کولوں جا کے سوال و جواب کرنا. میرے ویرو اسے بات تو تے اللہ دے نبی نے منع فرمایا ہے. فرمایا پہلے نمبر تے الشرک باللہ اللہ دی ذات نال شرک نہیں کرنا. اگے فرمایا بس سکھرو میرے نبی فرماندے نے جادو دے کولوں بھی بچنا ہے جادو دے کولوں بھی بچنا ہے. لیکن ساڈا جیڑا معاشرہ وے اسی جادوگر نو پہنچ کے مرنے تے جادو دے قریب جانے پہلا تے ہوندا سی ساڈیاں بیویاں ماواں بہناں جاندیاں سن ہن تے ساڈے بیوے بڑا بھی ٹوڑے ٹورے ہوندے نے. آ ویکھی میرے ہاتھ دی لکیر کتھے جاندی ہے تیرے پیو دے سر تے جاندی ہے کتھے جانی ہے مالک دیاں بنائیاں لکیراں. میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا میرے نبی فرماندے نے جیڑا بندہ کسے نو اپنا ہاتھ وکھاندا ہے پھر او دے تے یقین کردا ہے آقا فرماندے نے ایسے بندے دی 40 دن نماز اللہ قبول ہی نہیں کردے. تینار صحیح البخاری دی حدیث جڑا جادو تو رک گیا بعد آ گیا میرے پیغمبر فرماتے نے یدخلون الجنت من امتی 70 الف بغیر حساب. اے اللہ تو دعا کرو اللہ سانو بھی نج شامل کر لوے اللہ سانو بھی انہاں چ شامل کر لوے. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے میرے 70,000 ایسے امتی ہون گے جنہیں بغیر حساب و کتاب تو جنت دے وارث تے مہمان بن جان گے. آقا فرماندے نے انہاں دیاں علامتاں کی ہون گیاں انہاں دیاں خوبیاں کی ہون گیاں انہاں دے کارنامے کی ہون گے او بھی انسان میرے ویرو کوئی سنگ نہیں نکلے ہے وہ بھی اللہ دے بندے تے اللہ بھی مخلوق ہے وہ بھی انسان نے لیکن انہاں دیاں علامتاں کی نے فرمایا او غیب دانا نجومیاں تے یقین نہیں کرن گے اور جادوگراں تے یقین نہیں کرن گے اپنے مالک دے توکل تے بھروسہ کرن گے. اے ولی سو جو توکل وچ رہے پورا اے ولی سو جو توکل وچ رہے پورا پاویں سر تے غماں دا پہاڑ ہووے عالم سو جو مسئلہ حق دسے عالم سو جو مسئلہ حق دسے پاویں سر تے ننگی تلوار ہووے. عالم دا کام میں گل سچی کرنا تے ولی دا کام میں ہر حال اندر اپنے مالک تے راضی رہنا اپنے رب تے راضی رہنا اپنے اللہ تے راضی رہنا. حضرات میں جڑی بات کرنا چاہنا انہاں دیاں علامتاں کی ہون گیاں انہاں دیاں خوبیاں کی ہون گیاں انہاں دا ایمان ہوئے گا تے میرے نبی دے پروانیاں دی طرح ہوئے گا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دریائے نیل اندر رکئی لکھ کے کلیا سی بسم اللہ لکھی نال آکھیا اے دریاوا جے تو اللہ دے حکم نال چلنا ہے تے چل پے اگر اپنی مرضی نال چلنا ہے تے پاویں نہ چلی. آکھیا رکا لے جو دریا چ سٹ دے جدوں میرے عمر دا ایمان ویکھ لو اللہ دی ذات دے بارے عقیدہ ویکھ لو اللہ اکبر اللہ دی ذات دے بارے عقیدہ ویکھ لو
جدو اتنے یقین و اعتماد دے نال اے جملے لکھ کے دریا دی اندر سڑ دیتے نے، اللہ اکبر مفسرین لکھ دے نے ایسا دریا چلا ہے کنارے تک پانی نال بھر جاندا ہے۔ تے کون عمر نے جنہ دے بارے میں تے کیا کرنا، عمر کا لوگو بہت بڑا مقام ہے، عمر کا لوگو بہت بڑا مقام ہے، عمر نے جو کیا تھا بس عمر ہی کا کام ہے۔ ہمارے پاکستان میں عمر جیسی عدالت ہو، ہمارے حکمرانوں کی عمر جیسی عادت ہو، جو نہ عمر کو مانے، جو نہ عمر کو مانے وہ متفائی حرام ہے۔ عمر نے جو کیا تھا بس عمر ہی کا کام ہے۔ صحابہ سارے آپس میں بائی بائی تھے، صحابہ سارے آپس میں بائی بائی تھے، ہم ایک دوسرے کے کیوں کسائی ہے، بغل میں تو چھری ہے، بغل میں تو چھری ہے، منہ میں رام رام ہے، عمر نے جو کیا تھا بس عمر ہی کا کام ہے۔ دعا کرو اللہ ایسا ایمان عطا فرمائے، ایسا عقیدہ ایمان اللہ عطا کر دے۔ پہلے نمبر تے فرمایا شرک باللہ، فرمایا اللہ دی ذات نہ شرک نہیں کرنا، پھر فرمایا وَالسِّحْرُ جادو نہیں کرنا، جادو تو بچنا ہے۔ تے تیسرے نمبر تے اللہ اکبر میرے پیغمبر فرماندے نے، آپ فرماندے نے وَقَتْلُ النَّفْسِ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ، آقا فرماندے نے کسے جانو نہ حق قتل نہیں کرنا، کسے نہ ظلم نہیں کرنا، کسے جانو نہ حق قتل نہیں کرنا۔ میرے آقا فرماندے نے اے بھی کبیرہ گناہاں دے وچ گناہ ہے۔ اگے فرمایا آپ فرماندے نے وَأَكْلُ مَالِ الْيَتِيمِ وَأَكْلُ مَالِ الْيَتِيمِ، فرمایا کسے یتیم دا مال نہیں کھانا، یتیم دے مال نو نہیں کھانا۔ اور اللہ دے قرآن نے بھی اس بات دا اعلان فرمایا ہے، اللہ نے اپنے قرآن دے اندر یتیم دے مال دے حوالے دے نال وضاحت کر کے فرمایا ہے۔ اللہ فرماندے نے ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ اللہ فرماندے نے جڑے یتیماں دا مال کھاندے نے، ظلم کردے نے، یتیماں دا مال کھاندے نے، اللہ فرماندے نے اے نہ سمجھن ظاہری طور تے نظر آندا ہے اے بندہ گوشت کھا رہا ہے، بوتلاں پی رہا ہے، فروٹ کھا رہا ہے، لیکن اللہ فرماندے نے ظلمن انما یاکلون فی بطونہم نارا، اپنے پیٹ نو بھردا ہے پیا، کادے نال بھردا ہے؟ فرمایا جہنم دے انگاریاں نال بھردا ہے، اپنے پیٹ نو جہنم دی اگ دے نال پیا بھردا ہے۔ میرے ویرو میرے پیغمبر فرماندے نے یتیم دا مال نہیں کھانا، بلکہ میرے پیغمبر نے تے بڑی رغبت دلائی ہے۔ آپ فرماندے نے یتیماں نو سینے دے نال لایا کرو، یتیماں دے نال پیار کریا کرو۔ اج اسی آنے خیر دیوار سانگی پیو ہی دا کوئی نہیں، اور دیوار مکان بنا لگے ہاں تو اٹا ادھر کر لیے کی بگڑنا ہے، اے میرا کی وگاڑ سکتا ہے؟ مالک اللہ، اللہ بڑا غفور رحیم ہے، اللہ جی رحمت کرنے والا ہے، اللہ جی رحیم تے کریم ہے، اللہ قہار تے جواب بھی ہے۔ اگر جی اللہ رحیم ہے پھر اللہ قہار بھی ہے، اگر اللہ رحم کرنے والا ہے اللہ جبار بھی ہے۔ جی اللہ دی گرفت اندر آ گیا معاشرے دی اندر بھی بندہ ذلیل ہو جاندہ ہے، جے بندہ اللہ دی گرفت اندر آ جائے دنیا دی اندر بھی گندا ہو جاندہ ہے، اور آخرت دی اندر او دے لی اللہ دی ہاں عذاب تے ہے ہی نے، آخرت دی اندر تے او دے واسطے عذاب ہی عذاب نے۔ اور اگے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، آپ فرماتے نے وَأَكَلُ الرِّبَا وَأَكَلُ الرِّبَا وَأَكَلُ الرِّبَا، میرے پیغمبر فرماتے نے سود کھانا، سود کھانا۔ لیکن اسی اپنے آپ نو مسلمان بھی سدانے تے سود بھی تسی جانے ہاں، مسلمان بھی سدانے ہاں، سود اسی کھائی جانے ہاں۔ اور ایسے حالت ہوئی ہے جے بندے بچے نے تے ساڑیاں ماواں بہناں نے شروع کر دیتا ہے،
شکلاں کئی طریقہ کئی کئیاں شکلاں دی اندر سود شروع کر دیتا ہے میرے ویرو میرے آقا فرماندے نے وَأَكَلُ الرِّبَا فرمایا سود نہیں کھانا ہن ذرا نال اللہ دا قرآن سنیا جے اللہ فرماندے نے انما جزاء الذین یحاربون اللہ ورسولہ ویسعون فی الارض فسادا ان یقتلوا او یصلبوا او تقطع ایدیہم وارجلہم من خلاف او ينفوا من الارض ذلك لهم خزي في الدنيا ولهم في الاخرة عذاب عظيم فرمایا ایسے لوگ جنہ دیاں کمائیاں حرام نے جڑے سود کھان والے اور کمائیاں حرام تے دنیا تے فساد کرن والے دنیا دی اندر قتل و غارت کرن والے اللہ فرماندے نے ذالک لہم خزیون فی الدنیا انہاں لوکاں نوں دنیا دی اندر بھی عذاب ہے ایسے لوکاں واسطے آخرت دی اندر بھی عذاب ہے بلکہ اللہ تے کہہ رہے نے انہاں نوں پھڑو سودیاں نوں انہاں نوں مارو اگر اسلامی حکومت ہوئے انہیں بھی نہ کوئی بندہ جتے کوئی سودی ملے تے مہر لگ پوے اگر اسلامی حکومت ہے او دا حق بندہ ذمہ داری ہے کہ اس معاملے دے بارے غور کرے کیونکہ اللہ فرماندے نے اونی دیر تک انہاں دی پٹائی کرو اونی دیر تک انہاں تے سختی کرو اونی دیر تک انہاں نال شدت دے نال پیش آو کنی دیر تک فرمایا الا الذین تابوا من قبل ان تقدروا علیہم فاعلموا ان اللہ غفور رحیم جنی دیر تک توبہ نہ کر لینا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آپ فرماندے نے جڑا بندہ سود کھان والا ہے میرے پیغمبر دا پروانہ بیان کردا ہے سونے نبی نے فرمایا ہے آپ فرماندے نے جڑا بندہ سود دا کم کردا ہے ایک بندہ سود دین والا تے دوجا لین والا ہے تیسرا بندہ بھیجوے جڑا لکھ پڑھ کرن والا ہے انہاں دا لین دین دا معاملہ کلیئر کرن والا ہے آپ فرماندے نے لعنت اللہ انہاں لوکاں تے اللہ دی لعنت ہے اج اللہ جاندا ساڈیاں گھراں دے وچ بد سکونیاں کیوں آئیاں ہیں ساڈے گھراں دے اندر جنات کیوں آئے نے ساڈے گھراں دے اندر اتفاق ختم کیوں ہو گیا ہے ساڈے گھراں دے اندر نفرتاں کیوں آئیاں نے اساں کدی اپنی کمائیاں تے غور نہیں کیتا اساں کدی نہیں ویکھیا میرا پتر ہلے کر کچھ نہیں سکدا اے مال کتھوں لے کے آ رہا ہے اے پیسہ روپیہ کتھوں لے کے آ رہا ہے ہلے تے اتنے وسائل کوئی نہیں بیٹا میرا کاروبار کرتا کوئی نہیں آئے دن کدی موٹر سائیکل لے آیا ہے پیسے نال کدی کار لے آیا ہے کدے لکھاں روپیے کار اندر دے رہا ہے ویاواں شادیاں دے اوتے فیرن دی شکل اندر لکھاں روپیے اجاڑدا ہے واجے تے خسریاں تے کنجراں تے پیسے سٹدا ہے اے پیسہ آ کتھوں رہا ہے کمائیاں تے غور نہیں کیتا جڑے ایسے لوگ نے اللہ دے نبی دے طریقیاں نوں چھڈن والے اللہ فرماندے نے ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشر اللہ فرماندے نے کہ جنہ لوکاں میرے ذکر تو اعراض یعنی میرے ذکر تو منہ موڑ لیا میرے ذکر تو غافل ہو گئے میرے تو دور ہو گئے اللہ فرماندے نے میں انہاں دی معیشت نوں تنگ کر دینا وا دنیا دی اندر جڑا کیا نا ذالک لہم خزیون فی دنیا تے عذاب نظر ہوندا ہے دنیا تے انہاں دیاں رسوائیاں نظر ہوندیاں ہے کتے برادری دی اندر گندا ہو گیا ہے کتے خاندان اندر رشتہ نہیں دیندے اے دے پتر تے سود دا کم کردا ہے اے دا پتر ٹکیٹیاں دا کم کردا ہے اے دا پتر چوریاں دا کم کردا ہے اے دا پتر ظلم و زیادتیاں کر کے پیسہ لے آوندا ہے میں اینو اپنی بیٹی دا رشتہ نہیں دواں گا میں اینو اپنی بھتیجی دا رشتہ نہیں دواں گا اینو میں اپنی ہمشیرہ دا رشتہ نہیں دواں گا میرے ویروں معاشرے دی اندر گندا ہو گیا زمانے دی اندر اللہ جاندا بندہ تماشا بن جاندا ہے اور جیڑا آخرت دی اندر عذاب کی ہونا ہے میرے پیغمبر اللہ فرماندے نے ایسے لوگ جڑے نے قبراں دے وچوں اٹھائے جان گے تے انے کر کے اٹھائے جان گے کہن گے یا اللہ یوم نحشرہم اسی دنیا تے چلنے سا اکھاں نال ویندے سا اے ساڈا اکھاں دا نور کتے
مار تو منہ موڑیا او دا سلا دنیا چ رسوائی معیشت تنگ تے اج تانوں قبر چوں انیا کر کے اٹھایا ہے۔ جس انسان دے اوتے سود دی وجہ تو لعنت آ گئی اس گھر اندر کدے امن نہیں آ سکتا، کدے سکون نہیں آ سکتا۔ اپنیاں کمائیاں تے غور کریے، کمائیاں تے نظر ثانی کریے، ہر شعبے دے اندر اپنے مال تے نظر ثانی کیجئے۔ ساڈے کا اپنا بڑا قریبی رشتہ دار اکثر بات آندا سی کہ ساڈے باپ نے ساری عمر فراڈ کر کے حرام کمائی دے ذریعے سانو پالیا ہے، جویں سانو پالیا سو انجی اساں عزت کرنی ہے۔ ایک وقت آیا وہ دی اپنے سکے پتر نے باپ نو پھیر ماریا۔ اے حالات معاملات معاشرے دے اندر اللہ وکھاندے نے، اور حقیقت بات اکثریت جگہ تے دیکھی ہے جڑے لوگ دودھ اندر پانی پاندے عام آکھدے نے نا یار پتہ نہیں معاملہ کی ہے، پیچھے جا بچ دے ہی نہیں، گاں لئی ہے سوئی ہے بچہ ہویا بچی ہی نہیں، بچی ہوئی ہے بچی ہوئی نہیں، اور جیڑی مجھ دے پیچھے جانور جیڑا کٹی کٹا جیڑا بھی ہوندا بچدا ہی نہیں۔ او دی مین وجہ کی ہے کتے غور کریا جی او بندہ دودھ اندر پانی پاندا ہوئے گا تے جے نہیں نہ پاندا پھر رب دے نال بندہ جریا کر سکدا ہے۔ مالکا تیری امانت خیانت میں نہیں کیتی، جویں معاشرے دی اندر رہندی ہے بندہ کسے نہ گل کردا ہے، کتے محنت کردا ہے مزدوری کردا ہے، شام پوے مزدوری نہ پوے مالک دی اکھ چک پا کے بندہ کہندا ہے سونیا مزدوری اندر میں حق ادا کیتا، میرا حق تو کیویں رکھنا ہے؟ تے جدوں دودھ اندر پانی نہیں نہ پایا پھر بندہ فخر نال کہہ سکدا ہے یا اللہ جدوں میں تیری امانت خیانت نہیں کیتی، میری محنت یا اللہ جانور بچ کیوں نہیں رہے؟ تجربہ کر کے دیکھیے کمائیاں حرام، ایسے لوگ اللہ دے نبی فرماندے نے انہاں تے رب دی لعنت ہے۔ حضرات میں عرض کر رہا ہوں پہلے نمبر تے شرک ہے، دوسرے نمبر تے جادو، تیجے نمبر تے ناحق کسے نو قتل کر دینا، چوتھے نمبر تے مال یتیم دا کھانا، پنجویں نمبر تے سود دا مال کھانا۔ اللہ اکبر تے اگے میرے پیغمبر فرماندے نے آپ فرماندے نے یوم الزحفی وقذف المحسنات، فرمایا کہ جنگ دے اندر لڑنا تے جیڑا بندہ جنگ چوں نس گیا دو ہی کام نے، یا تے لڑدا لڑدا شہید ہو گیا تے یا غازی بن کے لوٹیا ہے۔ اگر جنگ جو ہی نس گیا آقا فرماندے نے انہاں بندہ بھی بہت بڑا کبیرہ گناہ کیتا ہے۔ اور جیڑی آخری بات میرے پیغمبر نے بیان فرمائی ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے آپ فرماندے نے وَقَذْفُ الْمُحْسِنَاتِ الْغَافِلَاتِ الْمُؤْمِنَاتِ، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایسے بد نصیب لوگ نے، اتنے برے لوگ نے جڑے پاک دامن عورتاں تے الزام لگاندے نے، انہاں تے تہمتاں لاندے نے، انہاں تے تہمتاں لاندے نے۔ اگر جے کوئی بندہ بری ہو ذمہ ہے او دے تے تہمت لا کے تے انہوں پریشان کر کے رکھ دیتا ہے، انہوں ذلیل کرن دیاں کوششاں کردے نے، جھوٹیاں تہمتاں لاندے نے، جھوٹے الزام لاندے نے۔ اللہ اکبر، او ہوندے ہی اس تلاش دے اندر نے اسی کسے دی بیٹی نو ویکھ کے الزام لگائیے، کسے دا بیٹا ویکھ کے الزام تلاشی کریے، کدے غور نہیں کیتا۔ تاں تے قرآن نے بھی یہ بات آکھی ہے یا ایھا الذین آمنوا ان جاءکم فاسق بنبأ فتبینوا، اللہ فرماندے نے اے لوگو ایمان والےو جدوں کوئی تانوں فاسق آن کے خبر دیندا ہے، جدوں کوئی تانوں آ کے گل دسدا ہے، ایویں بلا وجہ منیا نہ کرو، پہلا او دی تحقیق کریا کرو، پہلا دے بارے نظر ثانی کریا کرو۔ اے 7 گناہ نے اللہ دے قرآن نے اس بات کا اعلان فرمایا ہے۔ اللہ فرماندے نے اگر انہاں 7 گناہاں تو بچ جاؤ گے، انہاں بڑیاں گناہاں تو بچ جاؤ گے تے پھر بھی انسان کمی ہو جاندی ہے تے اللہ کی کہندے نے فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔
فرمایا انہاں گناہاں تو تسی بچ جاؤ، تہاڈیاں چھوٹیاں غلطیاں میں رحمان معاف کر دیاں گا۔ اللہ تو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔